نوجوانوں ایک دن تو آنے دے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام ابو جہل نے پتھر مارے میرے آقا روندے روندے کعبے وچ آگئے سارا دن کعبے وچ بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میرے حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے نے رونی کیوں ہے نوکرانی چیخا مار کے کہنے لگی اج کعبے کو نو گدری سا محمد کلیاں بیٹھ کے میں روندا ہے پوچھا کہ اور روندے کہنے لگی سنی ابو جہل مارے آئے چاچی دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری ابو جہل دا سر پاڑ کے کعبے وچ آگئے آؤ کے کملی والے نو سینے نال لا لیا رو کے کہندے نے اٹھ سونیا میں تیرا بدلہ لے آیا نوجوان اور راوی لکھتا ہے میرے آقا نے چاچے دے بادو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری ماں زندہ ہی ہوتی ہے جو کنیا نکرہ جے بیٹھ کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہی ہوتا ہے جنہوں کی یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کرا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں دے عارف گھڑی فرما دینے باقا دے وچ ہریت توتا آتے پھر دا ڈالی ڈالی جنہ باقا دے مر جن مالے پھر رابیوں نادا نوجوان علماء فرماتے ہیں صبح اٹھ کے اپنے ماں باپ دی ہاتھ جمعہ کرو قدم جمعہ کرو گھر وچوں نکل لگے نے ماں پیا دی دعا لیا کرو اسی کاری سب کو لا کے حافظ سب کو لے آگے مولوی سب کو لے آگے پیر صاحب کو لے آگے کہتے ہیں ساڑھے لی دعا کرے آئے اس ماں دی عظمت صدقے جواب جنہوں تو کا دنیا کے ماں دعا کرے پر پھر بھی ماں کہتی ہے وے خیریاں میں تے خیری جاوے جے چاہتے ہو دوڑی اولاد دوڑا ادب کرے زمانہ دوڑے سامنے جھک جائے اپنے ماں باپ دا ادب کرو نوجوان بزرگ فرماتے نے باپ سورج ہوتا ہے سورج ہوتا ذرا گھر میں پر یقین کر جس دن سورج نے چڑھنا اس دن قیامت ہی آ جانی ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما با آواز بلند پڑھئے کوئی زبان خاموش نہ روی صلاة اس محبت اس عقیدت نال درود پڑھو اسی سننے اسی پڑھنے سرکار ساڑھا درود سن دینے حدیث پاک بھی اندر آتے صلوا علیہ فإن صلاتکم تبلغنی حیث کنتم بے شک دعاڑا درود پڑھنا میرے نبی تک پہنچ دے با آواز بلند پڑھو صلاة
اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بر گئی حبیب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات احمد مجتبی جنابی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تو بعد انتہائی واجب القدر واجب الاحترام بننے محفل بندی برادران جنہوں نے خوبصورت محفل میلاد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا انتظام کیتا دعا ہے کہ رب تعالی محفل اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے چونکہ ٹائم میرے کو مختصر ہے میں صبح پاک پتن جانا ہے محفل واسطے تو میں ادھے گھنٹے دے وچ انشاءاللہ العزیز تانوں ماں باپ دی شان سنانی ہے کیونکہ میرے ذمہ اج حضرت ابوبکر صدیق دا ویسے موضوع بندا سی لیکن انتظامیہ نے حضرت ابوبکر صدیق آکھیا جی نہ سنایا جی چلو میں ایک ادھی گل حضرت ابوبکر صدیق دی کر کے دو تین گلاں ماں باپ دی شان دیاں کرنیاں نے جاگ دیو ایک باری ذرا زور نہ بولو سبحان اللہ حضرت ابوبکر صدیق دی بارگاہ وچ بھی حاضری لگ جاوے گی سنی ماں دا پتر ذرا ہاتھ چوک کے بولے سبحان اللہ انج نہیں بھی انج نہیں 12 بج کے نہیں لیکن میں دیکھ رہی ہوں ماشاءاللہ جڑے بیٹھے نے کسی آشنے آنکھیں سینا کے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں جننے کو لوگ بیٹھے نے ایک باری ذرا گج بج کے سارے بندے بولو سبحان اللہ اینی ٹھنڈ کونی ہے چادراں وچوں ہاتھ باہر کڈو تے ذرا گج بج کے سارے بندے بولو سبحان اللہ تسی بھی بابا جی ذرا ہاتھ چوک کے ذرا بولو نا سبحان اللہ مینوں پتہ لگے میں جوندے جاگدے حضور دے غلاماں وچ بیٹھے انج دا ذرا بولو سبحان اللہ تو خالق کائنات نے ارشاد فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا دوسری آیت پاک اللہ نے ارشاد فرمایا وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیّا صدیق بھی نبی میں اگے بھی عرض کیتی میں گل تہانوں سمجھا کے جانا ہے صادق اونوں کہندے نے کہ جویں ویکھے اوویں جا کے باہر کہہ دے اینوں کہندے نے صادق اینوں کی کہندے نے آسان جا ترجمہ ہور کر دیواں ایتھے محفل ہو رہی ہے باہروں کوئی بندہ آوے تے آکھے کہ میں ویکھ کے آیا میں گلشن ٹاؤن دے اندر محفل میلاد ہو رہی ہے آسی صاحب بیان کرنے نے تے لوکی بیان سن رہے نے انہیں ایویں جا کے باہر کہہ دیتا انہیں اپنے کولوں ملاوٹ نہیں کیتی انہوں کہندے نے صادق صدیق انہوں کہندے نے کہ جویں کہہ دیویں اوویں ہو جاوے انہوں کہندے نے صدیق علماء تشریف فرمانے صدیق دے اندر مبالغہ پایا جا رہا ہے نحوی قاعدے دے مطابق اس میں مبالغہ دا سیغہ صدیق النبیّا گرامی قدر حضرات ہن میں تہانوں دساں کہ اسی گل کرنی ہے صدیق اس صدیق دی جڑا اکبر صدیق ہے غزوہ احد کے اندر حضور نے ایک صحابی حضرت مالک بن سنان شہید ہو گئے آپ دی چھوٹی جی بچی نا مکے دے باہر کھلو کے جیڑا بھی صحابی آندا ہے تے آ کے پوچھدی میرے بابا کتھے نے نوجوانوں جیڑا بھی صحابی آندا ہے بچی پوچھدی ہے میرے بابا کتھے نے نوجوانوں حضرت عمر فاروق دی سواری بچی موہرا پکڑ کے کہندی ہے عمر جی دسو ذرا میرے بابا کتھے نے حضرت عمر نو پتہ سی تے بابا شہید ہو گئے نے شفقت ہاتھ رکھ کے فرماتے نے بیٹی رونا میرے پیچھے عثمان غنی آ رہے نے انہاں کول پوچھنے بھی تیرے بابا کتھے نے نوجوانوں جڑے ویلے حضرت عثمان غنی دی سواری آئی بچی موہرا پکڑ کے کہندی عثمان جی میرے بابا کتھے نے آپ نو پتہ سی انہاں دے بابا شہید ہو گئے نے شفقت ہاتھ رکھ کے فرماتے نے بیٹی رونا میرے پیچھے مولا علی آ رہے نے انہاں کولوں پوچھنا بھی تیرے بابا کتھے نے جڑے میرے حضرت مولا علی دی سواری آئی بچی موہرا پکڑ کے کہندی علی جی میرے بابا کتھے نے حضرت مولا علی نو پتہ سی انہاں دے بابا شہید ہو گئے نے شفقت ہاتھ رکھ کے فرماندے نے بیٹی رونا میرے پیچھے ابو بکر صدیق آ رہے نے
انہاں کو پوچھنا بھی تیرے بابا کتنے جڑے میرے حضرت ابو بکر صدیق دی سواری آئی بچی موارا پکڑ کے کہندی ابو بکر جی میرے بابا کتنے حضرت ابو بکر صدیق نو نہیں سی پتہ انہاں دے بابا شہید ہو گئے فرمان لگے بیٹی رونا تیرے بابا میرے پیچھے پہ ہوتے تیرے بابا میرے پیچھے پہ ہوتے نوجوانوں ادھر اسرائیل رو لگے جاؤ رے اللہ نے فرمایا اسرائیل رو واپس لے جاؤ عرض کی تھی یا اللہ تیرا قانون بدل جاوے گا اللہ نے فرمایا ساڑھا قانون بدل جاوے ساڑھے یار دا یار صدیق جھوٹا نہیں پینا چاہے اللہ فرمایا ساڑھا قانون بدل جاوے پر ساڑھے یار دا یار صدیق جھوٹا نہیں پینا چاہیدہ انہوں کہہ دے جی صدیق لے چلا ذرا پیر باہو دے دربار دے جنہیں میرے نال جانا او ذرا بندہ بولے سبحان اللہ بے مرشد چپ روے ذرا مرشد والا بولے سبحان اللہ میں نو لنگر پوچھن دی ضرورت بھی نہیں ہے میں نو پتہ لنگر وادو ہے ہون ذرا ہاتھ چکے سارے بندے بولو سبحان اللہ بے مرشد چپ روے تے میں پھر بھی آکھیا مرشد والا بولو سبحان اللہ جندہ مرشد مولا علی یہ دو میں ہاتھ چکے ذرا بولے سبحان اللہ تے پیرے باؤں فرماتے نے مرشد فرماتے نے صادق صدقہ ایک قدم اگیرے یہ تائیوں رب لبی قدم اگیرے دیتا یوں رب لبیوے لولو دے موڑے ذکر اللہ دا مینو ذکر ہر دم پڑی وے ہو ظاہر باطن این حیات امنو ہو پیام سنی وے ہو نام فقیر قبر جنا دیے جیوے ہوا انہوں کہندے جی صدیق اکبر سبحان اللہ ذرا سارے بندے مل کے ذرا بولیے سبحان اللہ گرامی قدر حضرات ایک اور روایت پڑھن لگا نوجوانوں حضرت امام جعفر فرماتے ہیں میں اپنے ابا جان حضرت امام باقر کو سنے آئے امام باقر فرماتے ہیں میں اپنے ابا جان امام زین العابدین کو سنے آئے امام زین العابدین فرماتے ہیں میں اپنے ابا جان حضرت مولا حسین کو سنے آئے مولا حسین فرماتے ہیں میں اپنے ابا جان حضرت مولا علی کو سنے آئے مولا علی فرماتے ہیں میں کملی والے کو سنے آئے تو آنے دے میرے کریم آقا نے فرمایا ہے اس آسمان دے نیچے اس آسمان نے ابو بکر صدیق نہ لوبد کے کوئی انسان وکھے نہیں اس آسمان دے نیچے امام جعفر فرماندے نے میں اپنے ابا جان امام باقر کو سنیا امام باقر فرماندے نے میں اپنے ابا جان امام زین العابدین کو سنیا امام زین العابدین فرماندے نے میں اپنے ابا جان مولا حسین کو سنیا مولا حسین فرماندے نے میں اپنے ابا جان حضرت مولا علی کو سنیا تے مولا علی فرماندے نے میں کملی والے کو سنیا اس آسمان دے نیچے اس آسمان تو بعد
اس آسمان نے ابو بکر صدیق نالو ود کے کوئی ویکھیا ہی کوئی نہیں احمد میرے کریم نے فرمایا افضل الخلق بعد الانبیاء انبیاء دے بعد جنہ مرتبہ ہے انہا نام صدیق اکبر جنہ نام صدیق اکبر تے عاشق بول کے کہتا ہے پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی اکبر دا دوسرا نمبر عمر دا جن کافر نو تڑ پایا تیجا نمبر عثمان پیارا آقا دا راج دلارا تیجا نمبر عثمان پیارا چوتھا نمبر علی دا سنیا دے پیر دا آیا آقا دے ویر دا آیا سنیا دے پیر دا آیا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی اکبر دا گرامی قدر حضرات آؤ دو تین گلہ ماں باپ دے شان دے حوالے دلال کریے جڑا بندہ جاگتا ہے ایک باری ذرا زور نہ بولے سبحان اللہ گرامی قدر حضرات ایک دن ابو جہل نے میرے نبی نو پتھر مارے تھے میرے آقا علیہ السلام نہ روندے روندے کعبے وچ آگے سارا دن میرے آقا کعبے وچ بیٹھ کے روندے نے شام دا ویلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوجوانوں ایک دن تواڈے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام ابو جہل نے پتھر مارے میرے آقا روندے روندے کعبے وچ آ گئے سارا دن کعبے وچ بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میرے حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے نے رونی کیوں نوکرانی چیخا مار کے کہنے لگی اج کعبے کو گزری سا محمد کلیاں بیٹھ کے میں روندا ہے پوچھا کہ اور دے کہنے لگی سنی ابو جہل مارے آئے چاچی دا خون کھولیا جا کے ابو جہل دے سر چ کمان ماری ابو جہل دا سر باڑ کے کعبے وچ آ گئے آؤ کے کملی والے نو سینے نال لا لیا رو کے کہندے نے اٹھ سونیا میں تیرا بدلہ لے آیا نوجوان اور راوی لکھتا ہے میرے آقا نے چاچے دے بادو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا اج میرا کوئی بابا نہیں اج کدے میری ماں زندہ ہی ہوتی ہے جو کلیاں نکھرا جے بیٹھ کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہی ہوتا ہے جنوں کی یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں تے عارف گھڑی فرما دے نے باغ دے وچ ہریاں توتا اتے پھردا ڈالی جنہ باغا دے مر جن مالے پھر ربیوں نادا والی نوجوان علماء فرماتے ہیں صبح اٹھ کے اپنے ماں باپ دی ہاتھ جمعہ کرو قدم جمعہ کرو گھر وچوں نکل لگے نے ماں پیا دی دعا لے آ کرو اسی کاری سب کو لا کے حافظ سب کو لے آ کے مولوی سب کو لے آ کے پیر صاحب کو لے آ کے کہتے ہیں ساڑھے لی دعا کرے آئے اس ماں دی عظمت صدقے جواب جنہوں دکھ دنیا کے ماں دعا کرے پر پھر بھی ماں کہتی ہے وے خیریاں میں تے خیری جاوے جے چاہتی ہوں دوڑی اولاد دوڑا ادب کرے زمانہ دوڑے سامنے جو کہتے اپنے ماں باپ دا ادب کرو نوجوان بزرگ فرماتے نے باپ سورج ہوتا ہے سورج ہوتا ذرا گر میں پر یقین کر جس دن سورج نے چڑھنا اس دن قیامت ہی آ جانی باپ بھی ہوتا ذرا گر میں پر یقین کر پوچھے نہ یتیمہ کھلو جدو باپ ٹر جاندے او ویڑی اجڑ جاندے جتھا باپ ٹر جاندے آر بگڑی فرما دینے تو میلی دے سب جگہ پہ لے
अनबेली सजना बाजा मोहम्मद बख्शा हद सुजी पईए हवेली नौजवानों एक दिन मेरे आका ने ईशा की नमाज अदा की थी नमाज ईशा पढ़ के मेरे आका ने सहाबा वल मोगिता वे क्या हुजूर दी आका विच छम छम अधर बैठे देड़े सहाबा ने अर्ज की थी कमली वाले दुआड़ी जुल्फा तो अपनी औलादा कुर्बान कर दईए कमली वाले दोनों किन्ने काम दिता किन्ने तकलीफ दी मेरे आका ने फरमाया सहाबा मैनू कोई गम नहीं मैनू कोई तकलीफ नहीं अज मैनू मेरी मां दी याद पई आउंदी आज मैनू मेरी मां दी याद पई आउंदी इमाम बहकी रहमतुल्लाहि तआला ने अपनी किताब दे अंदर लिखया है अपनी किताब शुबुल ईमान दे अंदर लिखया है मेरे आका ने फरमाया साहबा मेरा दिल करदा मैं ते ईशा दी नमाज पढ़दा होवां नाल हुजरे विच मेरी मां बैठी होवे मैं नमाज च सूरत फातिहा पढ़दा होवां मेरी मां दी आवाज आवे मैं पुत्र मुहम्मद जरा मां दी गल सुन जा फरमाया साहबा मेरा दिल करदा मैं रब दी नमाज छड़ के अपनी मां दी गल सुन के आवा मेरा दिल करदा मैं रब दी नमाज छड़ के अपनी मां दी गल सुन के आवा नौजवानों एक दिन तुहाडे तो मेरे करीम आका दी सलातो व सलाम मेरे आका मक्के तो मदीने वाले जा रहे मेरे आका दे नाल आयशा तो सिद्दीका भी टुरदियां जा रहीआं ने नौजवानों मेरे आका दे पीछे पीछे सहाबा भी टुरदे जा रहे मेरे आका ने फरमाया आयशा ऐ उठी दी मोहार पकड़ ले ओ खजूर दी छावे बैठ मेरे पीछे ना आवी अम्मा आयशा तो सिद्दीका फरमादियां ने मैं उठी दी मोहार पकड़ के खजूर दी छावे बैठ गए फरमादियां ने मैं वेखिया कमली वाले पहाड़ दी चोटी ते डर गए मेरे आका ने अपने गोडे जमीन ला ले अपनी घोड़ियां जमीन ला लिया मेरे आका ने अपनी मां दी कब्र नु जफा मार लिया ते रो के कहते ने अम्मा उठ जा तेरा पुत्र मुहम्मद आया अम्मा उठ जा तेरा पुत्र मुहम्मद आया अम्मा बचपन दा बिछड़िया पुत्र मुहम्मद आया अम्मा जो मेरा दिल करदा मैं मां आया कदों पुत्र कह के सीने नाल ला ले अम्मा आयशा तो सिद्दीका फरमादियां ने अचानक रोंदियां रोंदियां कमली वाले मुस्कुरावे अम्मा आयशा फरमादियां ने मैं पूछया कमली वाले तुसी रोंदियां रोंदियां अचानक मुस्कुराए क्यों आए मेरे आका ने फरमाया आयशा तेनू नहीं पता अल्लाह ने मेरी दुआ कबूल कर ले आज मेरी मां जिंदा है अपनी मां नू मिल के आया वा गल्ला करके आया वा सीने लग के आया ते आशी बोल के कहते मां वरगा कहती प्यार नहीं लभड़ा मां बाप जन्नतुल फिरदौस जाल मुकाम अता फरमाए जिन्हां दे मां बाप याद ने अपने मां बाप की कदर कर लवो नौजवानों जदों मां बाप दुनिया तो टुर जांदे ने फिर ना चाचे कम आउंदे ने ना मामे कम आउंदे ने अपनी मां बाप की कदर कर लवो आशी बोल के कहंदा मां वरगा कहती प्यार नहीं लभना ये मेवा तुझी बार नहीं लभना बावरगा जदों ईद दिन आउंदा
دیا ماما ٹھر جاندیاں وہ نوے کپڑے نہیں پاندے پرانے کپڑے پا کے ماں دی قبر دے جاندے دے کہتے نے اماں ابھی اخلا ہے جو خوشی دا دینا سے اماں میں تیری قبر دے دنوں ملن میں آیا لوگاں دی او عید میں میری تے عید بھی ٹھن گئی اے ماں ورگا کدی پیار نیل بنا اے میوان تجھی وار نیل بنا اللہ پاکوں کے سوڑ والے نو سلامت رکھے اللہ حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے جنو جنو اپنی ماں دی نال پیارے تھے نا میرے نال مل کے پڑھو ماں ورگا اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل نوجوانوں سارے نبی ماں والے نبی نے حضرت مفتی آمدیان خنیمی گجراتی فرما دینے امی وچوں نکلے آئے دا منا ماں یدہ آئے جیویں سورۃ الفاتحہ نو ام الکتاب کیا جاتا ہے مکہ المکرمہ نو ام القرآن کیا جاتا ہے اللہ نے ارشاد فرمائے ماں والا نبی عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نبی نے اج کیوں فرما رہے اے ماں والا نبی جملہ سنو گے تڑپ جاؤ گے اللہ نے فرمایا دنیا والے میں دسنا چاہنا جویں رسولہ وچ محمد ورگا رسول کوئی نے ماما وچ آمنہ ورگی ماں کوئی نے ماما وچ آمنہ ورگی ماں کوئی نے پھر کہنا پوے گا کہ ماں ورگا کدی پیار نیل بنا اے میوان تجھی وار نیل بنا ماں ورگا کدی پیار نیل بنا اے میوان تجھی وار نیل بنا جنہوں اس شیر دی سمجھ نہیں آئی میرا ایمان دیا کیتا ہے ہون میں اگلا شیر پڑھا لگیا ہوا جنہوں سمجھ آیا تو میں ہاتھ جو کے ذرا بولنا سبحان اللہ آج بول کے کہتے عظمتہ کی سناوا مادیاں عظمتہ کی سناوا مادیاں عظمتہ کی سناوا مادیاں یارو تار دے دیا نے دعا مادیاں آج کوئی اپنے لگے ماں دی دعائیں اگر کوئی اپنے بنے ماں دی دعائیں اگر اللہ نے سانو عزتہ دیتیاں نے یہ ساری ماں دیا دعائیں مل کے ذرا میرے نال پڑھو عظمتہ کی سناوا مادیاں اتار دے دیا نے دعا مادیاں اے مادیاں تار دے دیا نے دعا تار دے دیا نے دعا مادیاں بھائی نے نعرہ لگایا کی نعرہ لائے جی ذرا دوبارہ پھر لاؤ اللہ محمد چار یار
گل سنا دے میں کہ بابا فرید جی آکھو سبحان اللہ بے مرشدہ چپ روے جتا مرشد مولا علی ہے ہاتھ چک کے ہاتھ چک کے ہاتھ چک کے ذرا سارے بندے بولو سبحان اللہ حضرت بابا فرید رحمت اللہ تعالی علیہ بارو جدو کھیل کے گھر آؤں دینا تو ماں کہہ دی وے پتر فرید نماز پڑھیا کر عرض کر دینے اماں اگر نماز پڑھیے تو کی مل ہے ماں کہنے لگی پتر اگر نماز پڑھیے نا پھر رب شکر دیندہ ہے حضرت بابا فرید میں شکر بڑی پسند سی نوجوانوں حضرت بابا فرید کہنے لگے اماں جی پھر نماز پڑھیے ماں کہنے لگی پتر جا تو وضو کر کے تو میں جائیں نماز بچھانی ہے مصلی بچھانی ہے نوجوانوں حضرت بابا فرید رحمت اللہ تعالیٰ نے وضو کر نماز سے گئے ماں نے شکر دی پوڑی بنائی مصلی بچھایا مصلی دے نیچے رکھ دیتی حضرت بابا فرید نے نماز پوری کی تھی عرض کر دینے اماں شکر کی تھے ماں کیا لگی پتر ذرا مسلح چوکا حضرت بابا فرید نے مسلح چکیا ویکھیا تھلے شکر دی پوڑی پئی نوجوانوں اگلی نماز ویلائے ہویا حضرت بابا فرید نماز پڑھن گئے ماں نے مسلح بچھایا شکر دی پوڑی بنا کے تھلے رکھ دیتی بابا فرید نے نماز پوری کی دی مسلح اٹھایا تھلے ویکھیا شکر پئی نوجوانوں ایک دن حضرت بابا فرید بارون کھیل کے گھرے آئے تے وضو کر کے آپ نے مسلح بچھایا نماز پڑھنے لگے ماں کہنے لگی میں فرید پترہ ذرا ٹھہر جا فرید پترہ ذرا وضو کر لے حضرت بابا فرید روگے کے دیڑے ماں آج میں باروں وضو کر کے آیا حضرت بابا فرید نے مسلح بچھایا ادھر ماں نے مسلح بچھا لیا ادھر بابا فرید نے اللہ اکبر کی تھی ادھر بابا فرید ماں نے بھی اللہ اکبر کی تھی یہ بابا فرید ماں رو کے کہتی ہے ربا جیرے پتر نو شکر نہ ملی میرا پتر ناراض ہو جاوے گا ربا یجما دیا دعا قبول کر لے ربا یجما دی لاج رہ جاوے نوجوانوں حضرت بابا فرید نے جڑے میں نماز پوری کی تھی مصلی اٹھایا تھلے ویکھیا مصلی دے نیچے شکر دے دریا پہ چلدا تھلے شکر دے دریا پہ چلدا ماں نو آواز دے کے کہنے لگی ماں آکی ماں دے دل وچ خیال ہے ہو رہا میرے پتر نو شکر نہیں ملے جڑے میرے ماں دوڑ گئی کہنے لگی ماں آوے گھر مسلح دے نیچے شکر دی دریا پہ چلدا تاروں کے کہنے لگی فرید پتر اگے میں رکھ دی رہی آج انہوں نے رکھے آج اونا آپ رکھیے آج ماں باپ دی قدر ماں باپ دی قدر پوچھنیا تے حضرت خواجہ با یزید بستامی کو لو پوچھ کے ویکھو کون با یزید بستامی سناوا کون با یزید اے او حضرت خواجہ با یزید بستامی نے آپ فرما دے کہ جدو میری 4 سال 4 مہینے تے 4 دن کی عمر ہوئی نا تے میری ماں نے میرا ہاتھ پکڑے تے میں نے قاری صاحب کو لے کے چلی گئی تے کہنے لگی قاری صاحب ذرا میرے پتر نو قرآن پڑھایا جی آپ فرما دے کہ میں قاری صاحب کو قرآن پہ پڑھنا ہوا جدو بچہ سکول تو آوے تے ماں کہہ دی اج میرے لال نے کی پڑھیا ہے آج میرے لال نے کی پڑھیا ہے حضرت خواجہ با یزید بستامی جدو گھر آئے نا ماں کہنے لگی اج میرا لال کی پڑھ کے آیا ہے روز ماں نو سبق سنانا ایک دن حضرت خواجہ با یزید بستامی گھر آئے بڑے پریشان گھر آئے تو ماں کہنے لگی با یزید پتر خیر ہے با یزید پتر خیر ہے عرض کر دینے اماں جی آج میں قرآن دی ایک آیت پڑھی انہیں میں بڑا پریشان کر دیتا ماں کہنے لگی وہ کیڑی آیت جن انہوں چھوٹے جنہوں پریشان کر دیتا ماں کہنے لگی پتر کی ہویا ہے کہنے لگا اللہ قرآن جو فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا میرا بھی شکر ادا کرو تے اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو کہنے لگے اماں جی ویکھو نا میں چھوٹا وہاں تے میرے کو 2 کام دے نہیں نہ ہونے یا ماں باپ دا کروا لو یا رب دا شکر ادا کروا
جے رب دا شکر ادا کروا لو یا ماں دا کروا لو یا رب دا شکر ادا کروا لو گرامی قدر حضرات حضرت خواجہ بائی یزید بستامی رحمت اللہ تعالی علیہ ماں نے جڑے ویلے اینی گل سنی تے ماں کہن لگی وے پتر جا کے رب دا شکر ادا کر میں تینوں اپنا حق معاف کیتا میں تینوں اپنا حق معاف کیتا جا کے رب دا شکر ادا کر نوجوان حضرت خواجہ بائی یزید بستامی فرماتے ہیں میں ٹرتا جنگلوں والے چلا گیا حضرت خواجہ بائی یزید بستامی فرماتے ہیں میں 20 سال جنگلہ بچے اللہ کرتا رہا ایک دن میرے دل بچ خیال آیا ہن میں ویکھاں بلائے تے کہڑے مقام تے پہنچ گیا حضرت خواجہ بائی یزید بستامی نے اندر جھاتی ماری اندروں دل خالی نظر آیا نوجوان سردیاں دی رات دا ویلا دوڑتے گھر آئے دروازہ کھڑکان لگے ویکھے اندروں ماں دے رون دی آوازاں پیاں ہوندیاں نے کن لاگ سنیا ماں مصحف بچھا کے کہندی ہے ربا 20 سال گزر گئے میرا پتر تیریاں یاداں پیاں کردا ہے میرا پتر اللہ اللہ پیاں کردا ہے عرض کردیاں نے ربا ہن میرے پتر دا تو یوں خیال رکھنا ہے ربا میرے پتر نو تتیوان نہ لگے میرے پتر نو ٹھوکر بھی نہ لگے عرض کردیاں نے ربا ہن تو یوں میرے پتر دا خیال رکھنا ہے حضرت خواجہ بائی یزید بستامی نے دروازہ کھڑکایا ماں کہنے کی کون ہے تے کہتے نے اماں تیرا بچھڑیا پتر بائی یزید آیا تیرا بچھڑیا بچہ بائی یزید آیا حضرت خواجہ بائی یزید بستامی دی ماں نے دروازہ کھولے آئے بائی یزید بستامی نے ماں نو سینے نال لا لے آئے ادھر ماں نے سینے نال لایا ادھر بائی یزید نے اپنی ماں نو سینے نال لا لے آئے دوویں ماں دے پتر تھوڑی دیر گلاں کر دے رہے ماں کہن لگی وے پتر میرا بستر بچھا دے میں تہجد دی نماز پڑھنی ہے نوجوانوں تہجد دی نماز واسطے سونا ضروری ہوتا ہے کہن لگیاں وے پتر میرا بستر بچھا دے میں تہجد دی نماز پڑھنی میں سون لگیاں تھوڑی کو آنکھ لگا لینی آئے بائی یزید بستامی نے ماں دا بستر بچھایا ہے خواجہ بائی یزید بستامی دی ماں نے ڈگیڑی اکھ لگیاں کہن لگیاں وے پتر میرے واسطے پانی لے کے بائی یزید پتر میرے واسطے پانی لے کے حضرت خواجہ بائی یزید بستامی فرماتے نے میں دور کھڑے تو پانی لین گیا ویکھیا کھڑے وچ پانی کوئی عرض کردے نے ربا 20 سال تینوں مندا رہیا اج ماں دے منن دی واری آئی کھڑے وچ پانی ختم ہو گیا عرض کردے نے ربا میں 20 سال تینوں دل یاد کردا رہیا میں 20 سال فذکرونی اذکرکم کردا رہیا میں اللہ اللہ کردا رہیا حضرت خواجہ بائی یزید بستامی دور نل کے تو پانی لے کے آئے ویکھیا ماں دی آنکھ لگ گئی ماں دی آنکھ لگی ماں سو گئی ساری رات ماں دے بستر دے پیالہ رکھ کے کھڑے رہے اپنی ماں نو اٹھایا نہیں کتنے میری ماں دی نیند نہ خراب ہو جاوے جدو تہجد ویلے حضرت خواجہ بائی یزید بستامی دی ماں اٹھی تے کہنے لگیاں وے پترا ساری رات پیالہ لگے کھلوتا رہا وے پترا مینوں اٹھا لینا عرض کرتے نے ماں اٹھایا پانے کدھر دوانی نیند خراب نہ ہو جاوے ماں نے اپنے پتر نو سینے نال لا لیا عرض کر دیا نے ربا 20 سال میرا پتر تینوں منا درے آئے تو نہیں منیا یا جو ماں دی خدمت کیتی ربا میں دعا کرنیا میرے پتر نو ولیاں دا امام بنا دے میرے پتر نو ولیاں دا امام بنا دے حضرت خواجہ بائی یزید بستامی فرما دے اج ماں نے موتے ہاتھ نے پھرے اللہ نے میری دعا قبول کر لے اللہ نے حضرت خواجہ بائی یزید بستامی نو ولیاں دا امام بنا دیتا منہ تے ہاتھ نہیں پھیرے دعا واسطے اللہ میری ماں دی دعا قبول کرے
میرے ماں باپ دی دعا قبول کر لی اللہ میں ولیاں دا امام بنا دیتا باپ دی شکایت والا واقعہ سبحان اللہ تو ہاڑے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے تے ایک نوجوان میرے آقا دی بارگاہ وچ آیا تے آ کے عرض کردا کملی والے آ ذرا میرے بوڑھے باپ نو بلا کے پوچھو کہ میرے نال انج کیوں کردا ہے کیس آ گیا سی میرے نبی دی عدالت دے اندر نوجوان کہنے لگا کملی والے جدوں میں مہینے بعد تنخواہ لے کے آنا وا میرے ابو میری ساری تنخواہ لے لیندے نے کملی والے ہن میں بھی جوان ہاں میرے وچ کچھ اپنے اخراجات نہیں میرے آقا نے فرمایا جاؤ ذرا اس نوجوان دے بوڑھے باپ نو بلا کے لے کے آؤ گلشن ٹاؤن والے اج کسی دا عمرے دا ٹکٹ نکلے حج دی درخواست منظور ہوے او مٹھائیاں بڑھائیاں بڑے سونے نے بلایا ہے تے جنوں خبر ملے مینوں واقعی سونے نے بلایا ہے مینوں واقعی سونے نے بلایا ہے گرامی قدر حضرات اس بابے نو جدوں میرے نبی دا پیغام پہنچا نا تے بابا میرے آقا دی بارگاہ وچ آیا تے کمرہ جھک جاندی ہے جدوں پتر گستاخ ہو جان انہاں ماں باپ نو ہارٹ اٹیک نہ آوے دل نہ پھٹے تے ہور کی ہوے جنہاں نو تری تے چھالے وانگو پالیا ہوے او جوان ہو کے اکھاں کر کے جدوں باپ ول ویکھن اس باپ دا دل نہ پھٹے تے ہور کی ہوے بابا میرے آقا دی بارگاہ وچ آ کے عرض کردا کملی والے حکم ہوے مینوں کیوں بلایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی ایج کر کے اشارہ فرمایا بابا اے نوجوان تیرا کی لگدا ہے باپ نے بڑے ناز نال آکھیا کملی والا میرا پتر ہے سونیا میرا پتر ہے میرے آقا نے فرمایا بابا اے نوجوان تیری شکایت لے کے آیا وی اے نوجوان کہندا ہے جدوں مہینے پر تنخواہ لے کے آنا میرے ابو میری ساری تنخواہ لے لیندے نے ہن میں بھی جوان ہاں میرے بھی کچھ اپنے اخراجات نہیں گرامی قدر حضرات بابا درنا نال رون لگ پیا چیخ مار کے رون لگ پیا تھوڑی دیر تو بعد جبریل امین آئی آ کے عرض کردے نے کملی والے اس بابے نے اپنے دل وچ اپنے پتر واسطے کچھ شعر لکھے نے اس بابے نو آکھو او شعر تے سنا میرے آقا نے فرمایا بابا میں سنیا تو اپنے پتر واسطے اپنے دل وچ کچھ شعر لکھے نے او شعر ذرا سنا بابا رو کے کہندا ہے کملی والے جے تو شعر میں اپنے آپ نو نہیں سنائے تے انہاں شعراں دا بھی پتہ ہے کیونکہ الحمدللہ سنیا دا ایمان تے عقیدہ ہے اللہ دا نبی دلاں دیاں گلاں جاندا ہے سنو ہن اس بابے دی کہانی بابے نے کیویں میرے آقا نو درد دے نال اپنے پتر دی کہانی سنائی تے عربی گڑی ارشاد فرماندے نے سکھ پتراں دی ڈاڈی ہوتی تے آنکھن لوگ سیانے وعدے نبیاں بھی منگے کر کر عذر نوجوانو بابا میرے آقا دی بارگاہ وچ کہن لگے کملی والے جدوں میں جوان ہویا میری شادی ہو گئی میں اللہ دی بارگاہ وچ دعا کردا رہیا یا اللہ مینوں پتر عطا کر دے یا اللہ مینوں پتر عطا کر دے اللہ نے مینوں بڑا سونا جا پتر عطا کیتا عرض کیتی کملی والے سونیا بیمار ہوتا سے میں نے دی دعائیں دیا فکر لگ جانیاں کدے کسے حکیم کو لے جانا کدے کسے طبیب کو لے جانا عرض کیتی سونیا مکے دیا پہاڑیاں گوانے انہوں سارا دینا موڑیاں دے جو کہ پہاڑا بھی جو پھر دا رہے کملی والے جو جوان ہوتا جا رہے میریاں صدرہ بھی جوان ہوتیاں جا رہی عرض کرنا ہے کملی والے پھرے گیوں ویلے آیا میرے تے خزائے آگئی دل بہار آگئی میں بڑے رہے ہوں گے جوانے ہو گیا میرے تے بڑھاپے دی عمر آگئی جوان ہو گیا عرض کی تھی کملی والے آج میرا پتر تیری بارگاہ جب میری شکایتہ پیا کردہ ہے عرض کی تھی سونیا لج پالا
مینوں ملنے ہوندیاں نے میریاں بیٹیاں مینوں ملنے ہوندیاں نے ایدی کمائی وچوں تھوڑا جہا حصہ لے کے میں اپنی بیٹیاں نوں دے دینا میں انہی بہناں دی خدمت کرنا عرض کیتی سونیا اجے میرا پتر تیری بارگاہ میری شگافتاں پیا کرنا ہے سونیا میں پتر دا مال کی کرنا ہے بنو جوانو بابا دردن روئی جا رہا ہے میرے آقا نے پوری داستان سنے میرے آقا نے صلاۃ و سلام نو جلا لے آگیا میرے آقا نے داڑھی مبارک گنی آگے صحابہ دیا چیخاں نکل گئیاں میرے آقا نو جلا لے آیا ہے میرے آقا نے اٹھ کے اس نوجوان دی سینے سے مکہ مارے آئے فرمایا آدم مالو کنی ابیکا فرمایا نوجوان آج میں کوئی اپنے باپ دائے ایویں مال بھی تیرے باپ دائے تیرے باپ دائیں تو گرامی قدر حضرات اپنے ماں باپ دی قدر کر لو تے عارف کڑی ارشاد فرماتے نے باپ میرے سرو سایہ اٹھدا ویر مرن گنڈ محمد بخشا تے کون کرے رکھوالی واہ کہ رب کائنات میرا پڑھنا تہاڈا سننا اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرمائی وآخر دعواہ ان الحمد للہ رب العالمین